تو میں عرض کرنا چاہنا پنڈی والے حضرت پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ دی اگر باقی عبارتاں تے بحث کر دیو تو اے بھی تے نال مہر علی شاہ نے فرمایا چپ کر مہر علی اے جا نہیں بولن دی. توجہ ہے نا تساں پڑھی ویندے ہو چھکی ویندے ہو شعر ڈھولے تے مائیے سمجھتے میں کہ نا بعض مقامات ایسے ہوندے جڑے آئے بھی ہیں اگر حضرت مہر علی شاہ دی کتاب دی عبارت تے بحث کیتی گئی ہے اے بھی تے پڑھدے ہیں نا چپ کر اے جا نہیں اے جا نہیں پھر آکھو اے جا نہیں اے جا نہیں جب علی چوپڑ مارتے پہ بندے اے جا نہیں ہائے جا نہیں جد او آکھ دے پنسائیں جا نہیں بولن دے اگر بولنا بھی ہے تو انہوں دے کے بولنا جڑے جان دے بھی اگر کوئی علمی گل ہے تو علماء نال کرنی لیکن انج نہیں کرنی شریعام نہیں کرنی. بعض ایسے معاملات انہوں کی پبلک سمجھتی نہیں جاندی نہیں ہے. یہ 8 سال 12 سال سارے بچے گردانہ پڑھ پڑھتے صرف صغیر تے صرف کبیر کرتے پھر تقریباں تے بہت سارا ہوندا ساڈے تواڈے واسطے فقط یہ گل ہے اے جا نہیں اے جا نہیں. بس پنڈی والے جتھے ونجو نا آپس جھیڑا نہ لایا کرو سوشل میڈیا تے رولا نہ پایا کرو آکھیا کرو اے بھی تے آکھیا اے جا نہیں اے جا نہیں. اللہ پاک اس